بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المرسلین پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ دا نہایت ہی فضل و کرم جس دی توفیق خاص نال جمعہ دے خطبہ اندر عید الاضحیٰ دے دوسرے دن الحمدللہ اللہ دے گھر دے اندر اسی جمع ہوا۔ قرآن پاک دی مختلف دو آیات میں تلاوت کر چکے ہاں۔ یہ آیات خاص کر ساڑھے مسلمانہ واسطے نے۔ آج جڑے گھراں دے اندر بیٹھ کے جمعے دا وقت ضائع کردے نے، انہاں واسطے بہت بڑی وعید ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو جمعے دا خطبہ شروع ہو جائے، جمعے دے خطبے دی آواز اذان خطبے دی آواز دے کناں دے اندر پہ جائے، پھر بھی وہ اپنا کاروبار کھلا رکھے، پھر بھی وہ اپنے گھر دے اندر روے، تو وہ بندہ مومن ہی نہیں، اس بندے دا ایمان نہیں۔ ہن تسی پوچھو گے مولوی صاحب بھی آ مسجد تو باہر جڑے بندے گھراں دے وچ بیٹھے نے وہ بندے بے ایمان نے۔ میرے محترم بھائیو، قرآن حدیث دی نظر دے اندر پھر ہور تے لقب کوئی نہیں، بس یہ ہوئی ہے جڑا بندہ جمعے دا وقت اور جمعے دا ٹائم اپنے گھر دے اندر گزاردا ہے، باہر بازاراں اندر گزاردا ہے، اس بندے دا پھر رسول پاک نال تے کوئی تعلق نہیں۔ اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنہیں میری اطاعت کی تھی انہیں سمجھو اللہ دی اطاعت کی تھی، جنہیں میری گل منی انہیں اللہ پاک دی گل منی، اور جنہیں اللہ دی گل منی وہ اپنا ٹکانا جنت بنا لوے، وہ دی جنت پکی ہے۔ تے جنہیں میری گل نہیں منی انہیں اللہ دی نہیں منی، تے جنہیں اللہ دی نہیں منی وہ اپنا ٹکانا جہنم سمجھ لوے۔ میرے محترم بھائیو، آج علماء دی زبان جو حق آواز تے نکل دیئے، تسی یہ سامعین سنتے بیجے، علماء کرام دے اندروں بھی خلوص چلا گیا، عوام الناس دے اندروں بھی خالص پن چلا گیا۔ ہر جمعے واعظ و نصیحت ہوندا ہے، ہر جمعے قرآن پاک دی آیات دے ترجمے کیتے جاندے نے، قرآن پاک اور حدیث دے نبی پاک دے فرامین سمجھائے جاندے نے، اس باوجود اسی قوم سمجھ دے واسطے تیار ہی نہیں۔ اسی سمجھ دے کیوں نہیں؟ اس وجہ تو نہیں سمجھ دے کہ ساڑھے اندر ایمان دی کمی آ گئی۔ جدوں بیان کرن والے دے وچ بھی ایمان دی کمی آ جائے، سن والے دے اندر بھی کمی آ جائے، پھر ہدایت دی دعا ہی ہو سکتی ہے۔ اسی سمجھنے ہیں کہ ساڑھا ایمان جڑا ہے اس مقابل نہیں رہ گیا، کہ لوگ ساڑھیاں گلاں بھی منن واسطے تیار نہیں۔ حالانکہ علماء کرام قرآن سنا دے نے، پیغمبر دا فرمان سنا دے نے، تے دے باوجود ساڑھے درمیان صحیح تبدیلی جڑی ہے وہ آج تک حلے تک نظر نہیں آئی۔ بے نماز ہے، وہ جمعہ پڑھ کے بھی بے نماز ہے۔ جڑا بندہ جھوٹا ہے وہ جمعہ پڑھ کے بھی جھوٹ بولن دے ہے۔
جڑا بندہ بدکار ہے وہ جمعہ پڑھ کے بھی بے حیائیاں کرن دے ہے، جڑا بندہ جمعے تو پہلا چگل خور وہ جمعہ پڑھن تو بعد بھی چگل خور، جڑا بندہ جمعے تو پہلا اللہ رسول دا نافرمان وہ جمعہ پڑھن تو بعد بھی نافرمان۔ تبدیلی نہیں آ رہی ساڈے درمیان، تبدیلی آنی چاہیے، اور تبدیلی قرآن نو من کے آئے گی، پیغمبر دے فرمان نو من کے آئے گی۔ اور کیویں من کے آئے گی؟ صرف جمعے دا خطبہ سنن تو بعد نہیں آئے گی، خطبہ سن کے پھر آپ قرآن ترجمے والا یاد کرن دا اپاں عہد کرنا، انشاءاللہ اسی قرآن نو سمجھاں گے، اسی پیغمبر دا فرمان سمجھاں گے۔ جدوں ساڈے درمیان دین نو پڑھن دا شوق پیدا ہو گیا، قرآن دا ترجمہ پڑھن دا شوق پیدا ہو گیا، انشاءاللہ پھر جمعہ پڑھن دا بھی مزہ آئے گا، پھر نمازہ پڑھن دا بھی ایمانی ذائقہ آئے گا، پھر ہر نیکی کرن دے اندر ہی تانوں مینوں لذت محسوس ہوئے گی۔ جدوں اسی سبحان اللہ پڑھاں گے تے سبحان اللہ دی مٹھاس دا بھی پھر پڑھن دا پتہ چلے گا۔ میرے محترم بھائیو، اللہ کرے سانو ایمان دا ذائقہ، ایمان دی مٹھاس نصیب ہو جائے، تے ایمان دی مٹھاس ادوں نصیب ہوئے گی جسوں اسی خود قرآن حدیث تے ریسرچ کران گے، قرآن حدیث نو پڑھاں گے، علماء کرام تو ہٹ کے آپ بھی قرآن دا ترجمہ پڑھاں گے۔ میں آج نبی علیہ السلام دی اطاعت و تابعداری دی حوالے نال آج دے خطبہ جمعہ اندر چاند گزارشات کراں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا کل ان کنتم تحبون اللہ، فرمایا لوگو اگر چاندے ہو اللہ سانو اپنا پیار عطا کر دے، اگر چاندے ہو اللہ سانو اپنی محبت عطا فرمائے، اگر تواڈی آرزو ہے، اگر تواڈی خواہش ہے کہ اللہ سانو اپنا دوست بنا لوے، تے اللہ فرماندے نے پھر توانو ایک میرا قانون صحیح طریقے مننا پے گا۔ فرمایا فتبعونی، فرمایا لوگوں میں توانو اپنا پیار بھی دواں گا، میں تواڈے سارے معاملات ٹھیک بھی کراں گا، پر تسی میرے پیغمبر دی اتباع کرو، میرے نبی دیاں گلاں منن لگ جاؤ، خوشی دے اندر پیغمبر دی گل منو، غمی دے اندر پیغمبر دی گل منو، جمعہ دے خطبات دے اندر پیغمبر دی گل منو، نمازاں دے اندر پیغمبر دی گل منو، میرے سونےو ہر اپنے معاملے اندر میرے پیغمبر دی گل منو۔ اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ، سبحان اللہ، فرمایا میرے پیغمبر نے قرآن میرے پیغمبر دے سینے تے آیا، فرمایا میرے نبی دی گل منو گے تے میں توانو دو نعمتاں دواں گا، فتبعونی کرنا تہاڈا کام میں، تے یحببکم اللہ کر دینا میں رب کائنات دا کم میں، سبحان اللہ۔ اللہ فرماندے نے میرے پیغمبر دی گل منو گے تے میں توانو اپنا پیار دواں گا، پیار رب دا لکھاں کروڑاں تے ارباں خرباں نالوں چنگی نعمت ہے، جنوں میرے سونے رب دا پیار ملیا انہوں دنیا دی محبت دی لوڑ ختم ہو جاندی ہے، جنوں رب دا پیار ملیا انہوں دنیا دے پیار دی تھوڑ باقی نہیں رہ جاندی، انہوں دنیا دی محبت دی تھوڑ باقی نہیں جے رہ جاندی۔ اللہ فرماندے نے کلا میں نبی پاک دی گل منن دے بدلے تھانوں اپنا پیار نہیں دواں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، او لوگو میں نبی دی تواڈی گل منن دے عوض دے اندر تواڈے گناہ بھی معاف کر دواں گا، سبحان اللہ، میں تواڈے گناہ بھی معاف کراں گا، کیونکہ واللہ غفور الرحیم،
میں ہی معاف کرن والا ماں، میں تواڈیاں غلطیاں معاف کرن والا ماں، میں تیریاں کمیاں بیشیاں معاف کرن والا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ اللہ فرماتے ہیں ایمان والیو، جدو جمعے دے دن جمعے دی اذان ہو جائے، جمعے دے دن جمعے واسطے توانوں بلایا جائے، مؤذن اذان دوے نہ جمعے دی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ حی علی الصلاۃ، آجو مومنو حی علی الصلاۃ، اصلاح دی طرف آ جاؤ، حی علی الفلاح حی علی الفلاح، آجو فلاح دی طرف، یعنی جمعے دی نماز دے اندر آ کے شامل ہو جاؤ۔ اللہ فرماتے نے پھر اپنے کاروبار بند کر دینے نے، فرمایا وذروا البیع، اپنی بے نو بند کر دینا میں، اپنی دکان نو بند کر دینا میں، اپنے کاروبار نو بند کر دینا میں، اپنیاں دکاناں نو شٹر لا کے مسجد اندر آ جانا ہے، گھر دے اندر وقت نہیں گزارنا بلکہ مسجد دے اندر آ کے جمعے دا فریضہ ادا کرنا ہے۔ میرے پیغمبر تے قرآن فرمایا ذالکم خیر لکم، اے تواڈے واسطے بہتر وے تسی جمعہ وقت تے پڑھن لگ جاؤ، کیونکہ ان کنتم تعلمون، فرمایا جمعہ وقت تے پڑھنا آنا، پڑھنے آنا، جمعہ وقت تے پڑھن واسطے مسجد اندر داخل ہونا، جمعے دا وقت تے جمعے دا خطبہ شروع ہون تو پہلا مسجد دے اندر آنا، اے انسانوں تے مسلمانوں، اے میرے نبی دے امتیوں، تواڈے واسطے بہتر چیز ہے۔ اونی دیر تسی نفع اندر رہو گے، اتنی دیر تانوں نقصان نہیں ہوئے گا جتنی دیر تسی جمعہ دے خطبہ شروع ہون تو پہلے مسجد اندر آ جاؤ گے، تسی فلاح پان والے ہوو گے، کیونکہ گل نبی دی مننی ہے تے گل اللہ دے نبی تے اللہ دے پیغمبر دی، نہ رب دی گل، کیونکہ گل نبی دی مننی سمجھو رب دی مننی۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی مسلم دی حدیث ہے، آپ فرماتے ہیں لوگو جمعہ چھڑن تو باز آ جاؤ، جمعہ چھوڑن تو باز آ جاؤ، جڑے بندے جمعہ دے خطبات نہیں پڑھ دے، جڑے بندے جمعے دے اندر شامل نہیں ہوندے، میرے پیغمبر فرماتے ہیں وہ باز آ جاؤ، باز آ جاؤ، ورنہ اللہ پاک تواڈے دلاں تے جدیاں موراں لگائے گا، اللہ پاک تواڈے دلاں نو کالا سیا کر دے گا۔ اپنے دلاں نو کالخ تو بچاؤ نا، اپنے دلاں نو نفع جناب منافقت تو بچاؤ نا، تے میرے نبی فرماندے نے پھر اللہ اس بندے نو غافلاں دے وچوں کر دیندا ہے، جڑے لوگ تے جڑی قوم دے گروہ دے قبیلے دے افراد جمعہ پڑھنا چھوڑ دیندے نے، یا جمعے دے نماز دے اندر تے خطبے اندر آ کے شریک نہیں ہوندے، اللہ جاندا مسجداں ویلیاں جمعے دے خطبات اندر تانوں نظر آن گیاں، اس تو بڑی کی نوست ہو سکتی ہے او ساڈے امام دا جنازہ نکل گیا ہے کہ جمعہ لوکی پڑھن واسطے آمدے ہی کوئی نہیں، مسجد دے اندر شامل نہیں ہوندے۔ میرے پیغمبر نے انہاں نو بد دعا دیتی ہے، جمعہ چھڈن والیاں بندیاں نو میرے پیغمبر نے بد دعا دیتی ہے، فرمایا غافل ہو جاندے نے اور رب دی رحمت تو دور ہو جاندے نے۔ جان دیو جڑا رب دی رحمت تو دور ہو جائے او دے پلے پھر کچھ نہیں رہندا، او جڑا رب دی رحمت تو دور ہو گیا انہوں رب دا پیار بھی نہیں ملدا تے اللہ دے گناہ بھی معاف نہیں کردا۔ اگے توجہ فرماؤ، میرے پیغمبر فرماندے نے چاہے گھر دے اندر یا چاہے مسجد دے اندر، میرے پیغمبر فرماندے نے آ کے تے جمعے والے دن سورت کہف دی تلاوت کریا کرو، او مل جائے وقت تے رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرو مسلمانوں۔ میرے پیغمبر فرماندے نے جمعے والے دن سورہ کہف دی تلاوت کرو، اور بعد روایات دے اندر رات دے وقت دا بھی آندا ہے، رات دے وقت سورہ کہف
دی تلاوت کرنی ہے میرے پیغمبر بلکہ صحیح حدیث ہے جڑا بندہ جمعے والے دن سورہ کاف پڑھدا ہے اللہ پاک ایک جمعے تو لے کے اگلے جمعے تک اس بندے دے سارے گناہ معاف کر کے دے واسطے روشنی پیدا کر دیندا ہے ہن محدثین نے روشنی دی بحث کیڑی کیتی ہے حق تے باطل دے درمیان اللہ پاک دے درمیان حق اور باطل دے درمیان فرق پیدا کر دیندا ہے اللہ پاک بدعت تے سنت دے درمیان دے فرق پیدا کر دیندا ہے اور روشنی کیڑی ہے اللہ انہوں بدعت تو دور کر دیندے نے تے اللہ انہوں نبی دی سنت دے قریب کر دیندے نے اللہ پاک انہوں شرک تو دور کر دیندا ہے اللہ پاک اس بندے نو توحید دے قریب کر دیندا ہے اللہ پاک انہوں سویرے دے قریب کر دیندا تے خندیرے دے وچوں کٹ دیندا ہے انہوں روشنی عطا کر دیندا ہے روشنی تو نما مراد روحانیت ہے روشنی تو مراد اللہ دا تقرب ہے روشنی تو مراد اللہ دا فضل و کرم ہے روشنی تو مراد قرآن پاک دی عظیم روشنی ہے روشنی تو مراد قرآن نو سمجھنا روشنی ہے روشنی تو مراد حدیث نو سمجھنا روشنی ہے روشنی تو مراد میرے پیغمبر دے دین نو سمجھنا روشنی تو مراد راہ ہدایت دی روشنی یعنی اللہ نو ہدایت دے رستے تے چلا دیندا جڑا بندہ جمعہ وقت تے پڑھدا ہے اللہ پاک انہوں دنیا دے اندر 7 دن دی نجات دیندے نے ایک جو بندہ مسلسل جمعہ پڑھے ایک جمعے تو بعد دوسرے جمعے تک دوسرے جمعے تو بعد تیسرے جمعے تک تیسرے جمعے تو بعد چوتھے جمعے تک چوتھے جمعے تو بعد پانچویں کردیاں کراندیاں اور جنہیں ساری زندگی ہی جمعہ دے خطبات ادا کرنے نے او دے واسطے تے ساری زندگی روشن ہے ان دی تے واسطے تے ساری زندگی جناب باطل تو دوری ہے او دے واسطے تے ساری زندگی بدعت تو دوری ہے او دے واسطے تے ساری زندگی میرے بھائیو شرک تو دوری ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے پھر جمعے والے دن آقا فرماندے نے غسل کر کے آنا بھی میرے پیغمبر فرماندے نے میں محمد دی سنت ہے صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھنے والے واسطے پیغام آقا فرماندے نے جمعہ دا وقت شروع ہون تو پہلا مسلمان 4-5 کم ضرور کر لین 4-5 کم آقا فرماندے نے پہلے نمبر تے غسل کر لوے جے فرضی کرنا تے فرضی غسل کر لوے جے عام غسل کرنا تے عام غسل کر لوے میرے پیغمبر کیونکہ جمعے والے دن خاص کر غسل فرمایا کر دے سن جمعے دے تمام واسطے اور میرے محبوب پیغمبر جمعے والے دن مسواک بھی کریا کر دے سن اپنے منہ نو صاف کریا کر دے سن اور اللہ دے پاک پیغمبر اپنے جسم تے عطر تے نویں کپڑے پا کے تے خوشبو بھی لگایا کر دے سن جمعے والے دن اے میرے نبی دیاں سنتاں نے جمعے والے دن خوشبو لگانا کی دی سنت ہے میرے پیغمبر دی سنت ہے اوے جمعے والے دن مسواک کرنا اے نہیں کہ مسواک اگے پیچھے نہیں کرنی مسواک تے میرے پیغمبر نے ہر نماز دے نال کرم دا حکم دیتا ہے فرمایا مسواک کرنا اللہ دی رضا ہے اور اللہ دی خوشی اس چیز دے اندر ہے تسی اپنے منہ نو صاف رکھو اپنے منہ نو پاک رکھو تے جڑے بھرا پانی کھائی جاندے نے نا جناب انہاں نے ریدے نا سویرے دی نماز پڑھنی 24 گھنٹے پان دے نشے اندر ہی دھت رہندے نے انہاں دے بارے کی خیال ہو سکتا ہے کی خیال ہے انہاں نبی پاک دی گل مان کے جے کر مسواک کیتی بھی ہے انہاں دا منہ پاک ہو جائے گا ہو ہی نہیں سکتا دعا کرو اس نشے تو بھی ساڈی قوم نو اللہ نجات عطا فرمائے میرے پیغمبر فرماندے نے ہر طرح دے نشے تو بھی بچنا وے تے اپنی زبان تے منہ نو بھی پاک رکھنا وے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے ہن نبی پاک نے فرمایا فضیلت بھی سن لو آپ فرماندے نے جڑا بندہ جمعے والے دن غسل کر کے غسل کرن تو بعد اچھی طرح اپنے والاں نو تیل لگاندا ہے تیل لگان تو بعد اچھی طرح مانگ نکالدا ہے درمیان دے اندروں پھر خوشبو میسر آ جائے خوشبو لگا کے تے مسجد دے اندر آ جاندا ہے میرے پیغمبر فرماندے نے آندا ہے تے پھر او بندیاں دے کندے پھلانگ کے نہیں آندا بلکہ جتھے جگہ ملی اوتھے بیٹھ گیا ہے اللہ دے محبوب پیغمبر
فرماندے نے اللہ پاک اس بندے دے گناہ ہی مٹا دیندا ہے رب اس بندے دے گناہ مٹاندا ہے جڑا جمعے اندر آندا ہے کنے افراد نے جڑے جمعہ پڑھن تو اجتناب کردے نے جمعے دی نماز پڑھن واسطے نہیں آندے کنے مسلمان نے اور کنے مسلمان نے جنہاں دکانہ بند کر کے جمعہ پڑھے ہے یقین جانو آکو ہندوان دا پاکستان ہے اے کو سکھاں دا ملک ہے دیکھ لو بازار کھلے نے جمعے دا وقت شروع ہو گیا جمعے دا خطبہ شروع بازار بھی کھلے تے دکانہ بھی کھلیاں دسو اللہ ساڑھے حال تے رحم کنج کرے گا سی رب دی پہلی گل چھڑ دیتی ہے اور رب دے بندیاں دے کاروبار دے اندر اودو ہی برکتاں پیندیاں نے جدو بندہ رب دی گل مننے رب کہندا تسی میری منو تے میں تہاڈی مننا فاذکرونی رب کہندا میرے ذکر وال آؤ فاذکرونی اذکرکم فرمایا تسی میرا ذکر کرو تے میں تے ایتھوں مراد کی ہے کہ رب دا ذکر کنج ہوندا ہے صرف سبحان اللہ پڑھ کے صرف نماز پڑھ کے اور رب دا ذکر نماز دے نال جمعے دا خطبہ پڑھ کے بھی ہوندا ہے سن کے ہوندا ہے نماز پڑھ کے ہوندا ہے تے رب کہندا ہے تسی جمعہ پڑھی جاؤ اپنیاں دکاناں بند کر کے تے برکتاں میں پائی جانا وا سبحان اللہ اور رب تھوڑے جو برکت کروڑاں ارباں جیسی پا دیندا جے میرے بھائیو گل تے منو نا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اللہ فرماندے نے گل منو نا میرے نبی دی جمعہ پڑھن واسطے بھی میرے رب نے آکھیا تے میرے محبوب پیغمبر نے فرمایا آپ فرماندے نے لوگوں جڑا بندہ جمعے دی پہلی کڑی دے اندر آندا ہے جڑا بندہ جمعہ شروع ہون تو پہلا کڑی شروع ہوندی ہو اور میرے بھائیو اذان تو پہلے وہ کڑی شروع ہوندی ہے آپ فرماندے نے جڑا بندہ جمعے دی اذان تو پہلا جمعہ پڑھن واسطے مسجد دے اندر وقت تے آ جاندا ہے اللہ پاک اس بندے نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندا ہے اللہ کرے کہ سانو اونٹ دی قربانی دا نا ہر ہفتے وچ ثواب لین دی اللہ توفیق دے اے ثواب ساڑھے پراواں وچوں جمعہ پڑھن والیاں چوں 100 دے وچوں تقریباً کوئی 10% ثواب لیندے نے 90% ثواب تو محروم ہو جاندے نے حالانکہ آپاں ثواب اونٹ دی قربانی دا لے سکنے ہاں تے ادھر میرے پیغمبر دا دوسرا فرمان ہے آپ فرماندے نے مسلماناں تے فرض ہے کہ مسلمان جمعہ شروع ہون تو پہلا مسجد دے وچ آن فرمایا مسلماناں تے فرض ہے جنہیں لا الہ الا اللہ پڑھیا او دے تے فرض ہے جمعہ شروع ہون تو پہلا مسجد دے اندر آئے اور میرے پیغمبر فرماندے نے جمعے دے 2 خطبے دینے نے جمعے دے خطبے کنے ہوندے نے تے بعض بھرا تیسرا خطبہ بہ کے وعظ و نصیحت کرن لگ جاندے نے اللہ دے نبی نے 2 خطبے دیتے نے جمعے دے 2 لیکن میرے مسلمان ویرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہٹ کے جڑا بندہ عمل کرے گا او بدعت ہے لیکن اکثر مولوی تیسرا خطبہ بہ کے دیندے نے بہ کے وہ اپنے کو وعد ہے وہ اضافہ ہے روایت صحیح بخاری اندر میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے لوگوں جمعے دا پہلا خطبہ جڑا ہے واعظ و نصیحت واسطے میں میرے پیغمبر فرماندے نے پہلے خطبے اندر واز کرو مبلغ نو چاہیے خطیب نو چاہیے پہلے جمعے دے اندر عوام الناس دے مطابق جس مسئلے دا جناب کوئی معاملہ درپیش ہے آقا فرماندے نے ان مسائل تے قرآن و حدیث نو پیش کرے میرے پیغمبر فرماندے نے پھر دوسرے خطبے اندر مسنون خطبہ پڑھ کے 2 رکعت نماز فرض جمعے دی ادا کیتی جائے میرے سونےو تیسرا جمعے دا خطبہ فرض بھی نہیں تیسرا ثابت بھی نہیں میرے نبی دی حدیث تو تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے جمعے دی اذان ایک دیتی ہے
حضرت عثمان غنی دے دور دے اندر لوکی تجارت واسطے آندے سن تے لوگ دوروں دوروں پھر انہاں نوں سمجھ نہیں سی آندی تے دو اذاناں شروع ہوئیاں تے نبی پاک تو بعد صحابہ کرام دی کسے بھی گل تے جمع ہونا ساڈے واسطے دلیل ہے. دو اذاناں بھی جائز نے تے ایک بھی دو بھی بندہ دے سکتا ہے تے ایک بھی اذان ہو سکتی ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے دونوں خطبے کھڑے ہو کے دیتے نے, دونوں خطبے کھڑے ہو کے میرے پیغمبر نے, اور کھڑے ہو کے خطبہ دینا میرے پیغمبر دی سنت ہے. اور بعض علماء اکرام بیٹھ کے خطبہ دین لگ جاندے نے. بیماری آنا تے رب دے ولوں جناب او تے رب تعالیٰ دا مرے, لیکن امام تندرست ہووے, امام تندرستی دے اندر بیٹھ کہ جمعہ دا خطبہ دے سکتا کوئی نہیں, کیونکہ اللہ دے پیغمبر نے منع کیتا ہے. اور اللہ دے معول ساڑھے بعض اکثر علماء کرام بے کے جمعہ پڑھا دینے کہ کوئی نہ. ماشاءاللہ میرے بھائی قدوس صاحب فیصلہ بادوں آئے نے, اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے, بے کے جمعہ پڑھا دے بے کے. ایک میں مولوی صاحب نو کیا, میں آگیا مولانا صاحب وہ نبی پاک دی تے سنت کھڑے ہوں کہ تسی حضرت جی بہ کے لگے ہوندے ہو جمعہ پڑھان کچھ اللہ دا خوف کرو. کہندے نے بس نہ میں کھڑے ہوں کہ نہ واز نہیں کر سکدا. میں آگیا جس مولوی تو کیسٹ رٹی ہے نا مولانا صاحب بہ کے جمعہ پڑھان دے سن, کیونکہ انہاں نو تے رب والوں کو مرض سی, کو بیماری سی, تے او بیچارہ تاں بہ کے پڑھاندا سی تے تو او دی نقل لانا ہے جویں طرز اونے لائی اوویں تو لائی تے بہ کے جمعہ پڑھا بھی تینوں کھلو کے آندا نہیں. آ ساڈا اج بیڑا گرک تاں ہویا کہ اسی ایک دوجے دیاں نقلاں او بھی مارنے آ جڑیاں شریعت دے خلاف نے. دعا کرو اللہ پاک سانو سارے انو اسلام دی نقل مارن دی توفیق عطا فرمائے. اللہ نقل مارنی ہے تے حدیث دی مارو, قرآن دی مارو, مولویاں دی نہیں. مولوی دے اندر کمی بھی ہو سکتی ہے, پیسی بھی ہو سکتی ہے. نا میرے سونےو فرمایا قل ان کنتم, ایت یاد ہے نا, قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اور جمعے دیاں نماز دیاں بعض بھرا پریشان ہو جاندے نے, مولوی جی رکھتاں کنیاں نے, جمعے دیاں رکھتاں کنیاں نے. آؤ میں تواڈے سامنے بخاری پاک کھولن لگا وا, اور روایت صحیح بخاری اندر ہے. میرے محبوب پیغمبر نے فرمایا زور دی الگ نماز ہے اور جمعے دی الگ نماز ہے. جس دن جمعہ ہوئے گا اگر جمعے دا تانوں وقت مل جائے میسر آ جائے جمعہ پڑھن واسطے, جے تہاڈا وقت بن جائے کہ جمعے والے دن تانوں جمعہ مل جائے پھر جمعے دی فرض نماز پڑھاں گے. اگر جمعہ نہ ملے تے پھر جمعے دی جگہ تے نماز زور پڑھی جائے گی. لیکن ساڈے بعض بھرا جمعہ بھی پڑھ لیندے نے تے نال زور دیاں رکعتاں بھی پڑھ لیندے نے. انج جائز نہیں, جائز نہیں. ہن جمعہ شروع نہیں ہویا, جمعہ شروع ہون تو پہلا بندہ آیا تے آ کے مسجد اندر وضو کیتا ہے, آ کے نبی پاک فرماندے نے دو دو کر کے جنیاں فرض جنیاں نفلی رکھتا پڑھ سکتا ہے پڑھ لوے, 8 پڑھ لوے, 4 پڑھ لوے, 6 پڑھ لوے. خطبہ شروع ہون تک کوئی او دے تے روک ٹوک نہیں, چاہے 2 ہی رکھتا پڑھ لوے یا 2 2 کر کے 6 پڑھ لوے, 8 پڑھ لوے, جنی توفیق پڑھ لوے. آقا فرماندے نے جدو جمعے دا خطبہ شروع ہو جائے آ کے اونج نہ بیٹھے بلکہ 2 رکعتاں تحیۃ المسجد مسجد داخل ہون دیاں پڑھے. اور نبی پاک فرماندے نے باب دے اندر خطبے دوویں سنن تو بعد آقا فرماندے نے باب دے اندر فرض نماز جمعے دی رکعت 2 فرض نے, 2 رکعت نے جمعے دی فرض نماز دے. آقا فرماندے نے اس تو باب دے اندر 2 رکعتاں پڑھنیاں نے, 2 رکعتاں. اس تو بعد پھر جننے ہو سکن معافق تینوں نفل ہی نے تے جننے تو پڑھ سکنا پڑھ لے, لیکن میرے پیغمبر دی سنت تو خلاف کام کرنا نہیں. آج دے ساڑے مسلمان پرا جمعہ شروع
ہون تو پہلا 4 زور دیاں رکعتاں پڑھ دینے 4 زور دے فرض پڑھ دینے نا میرے سونے ہو اپنے کو کوئی کام کرنا کوئی نہیں اپنے کو وعدہ بھی نہیں کرنا تے بولو گھاٹا بھی نہیں کرنا میرے نبی نے زور دی نماز جمعے دے نال ملا کے نہیں پڑھی اسی بھی نہیں پڑھاں گے کیونکہ فتابعونی یحببکم اللہ ایدہ نامی یہ مسلک اہل حدیث ایدہ نامی یہ مسلک اہل سنت تے اہل حدیث دا پیغام ہر اہل سنت دے اتے فرض ہے ان دے اتے گل پیغمبر دی مننی فرض ہے گل نبی دی مننی فرض ہے اتنی فرض ہے اگر نہ مننے تے امام تو خارج ہے فرض نماز صرف 2 رکعت نے جمعے دیاں جڑیاں میرے نبی نے پڑھیاں نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم سنت نبی دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے حدیثاں نبی دیاں رد کرنیاں وال جماعت خوان دے کی مانے دعا کرو اللہ نبی دی حدیث ہوں جی منن دی توفیق دے جمیں پیارے ابو بکر نے مننی ہے رضی اللہ تعالی عنہ جمیں صحابہ اکرام نے مننی ہے اور اگے توجہ فرماؤ میں دوسرے مسئلے وال آواں میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے قربانی دے دن کنے گنے نے کنے نے ہاں دن 3 نے 10 ذوالحج 11 12 تے 13 دی اثر نبی پاک نے فرمایا قربانی دے دن قربان وڈی عید کنیاں دناں دی ہوندی ہے اے نبی پاک تو حدیث ثابت ہے میرے پیغمبر فرماندے نے پہلے دن بھی بندہ قربانی کر سکتا ہے دوسرے دن بھی قربانی کر سکتا ہے تیسرے دن بھی قربانی کر سکتا ہے تے چوتھے دن عصر دی نماز تک قربانی بھی کر سکتا ہے میرے نبی نے فرمایا لیکن افضل قربانی دا دن 10 ذوالحج دا ہے اللہ جاندہ ہے ساڑھے کئی مسلمان پرا 10 ذوالحج پہلے دن دی قربانی کر دے ہی کوئی نہیں کی ہے جی تھک پہ تے نہ لو پھر جانور نبی پاک نے 100 اونٹ پہلے دن کیتا ہے 10 ذوالحج نو کیتا ہے میرے نبی تے نہیں تھکے تے تو تھک پہ میرے پیغمبر نے پہلے دن 100 اونٹ کیتا ہے اور والفجر والا یالن عشر وہ 10 دن دے وچ 10 راتاں دی فضیلت او 10 ذوالحج دا آخری دن ہے جدے بارے نبی نے فرمایا والفجر والا یالن عشر انہاں 10 دناں دے اندر جیڑا بھی عمل کیتا جائے اللہ نو سب تو زیادہ عزیز ہے تے قربانی پہلے دن ضروری ہے دوسرے دن عمل قربانی دا جڑا پھر انہاں 10 دناں جی ہونا چاہیے کیوں جی مسلمان بھائیو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک میرے پرا نے فون کیتا جی او انی وجہ تو وجہ یا للذی او جڑی ہے نا چھری پھیرن دی دعا اے جڑا نہیں پڑھدا او دی قربانی ہوندی نہیں میں کہیا اے حدیث ضعیف ہے اے ضعیف حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیونکہ دین دے اندر کسے قسم دا مشکل دا معاملہ نہیں دین دے اندر تفریق نہیں دین دا میرے محمد دی زبان دا نام ہے آپ فرماندے نے قربانی دا جانور کرنا ہے یا عام کرنا ہے عام قربانی تو ہٹ کے جانور کرنا ہے آپ فرماندے نے زبان تو کی کہنا ہے بسم اللہ واللہ اکبر اللہ دا نام لے کے تے جانور ذبح کر دینا ہے میرے پیغمبر لکھے صلاۃ والسلام نے جڑی صحیح سنت تو بات ثابت ہے کیونکہ نبی پاک نو بھی پتا سی اور سونےو ہر بندہ بسم اللہ کے واللہ اکبر پڑھ سکتا ہے ہر مولوی بسم اللہ کے واللہ اکبر پڑھ سکتا ہے ہر دکاندار نو یاد ہو سکتی ہے یہ تکبیر والی جناب یہ تکبیر دی دعا سارے نو یاد ہوئے گی انشاءاللہ کوئی تے بندہ اندے تو مستثنا نہیں اس واسطے مطلب کی ہے بسم اللہ اللہ سونیا میں تیرا نام لے کے بسم اللہ کے واللہ اکبر
تیرا نام لے کے قربانی دا جانور ذبح کر رہا یا ربا میں عام جانور بھی تیرا نام لے کے کر رہا ہاں کیونکہ واللہ اکبر تم ہی وڈا ہے تے تیرا نام ہی وڈا ہے سونیا تو بھی بنائے آسماناں نو بنان والا تم ہے زمیناں نو بنان والا تم ہے بسم اللہ واللہ اکبر ستارے سجان والا تم ہے زمین بنان والا تم ہے زمین دیاں تہواں دے اندر پانی چلان والا تم ہے اللہ جاندہ سائنس دان تے آج تحقیق پہ کر دینے لیکن میرے رب نے قرآن دے اندر کئی صدیاں پہلے اعلان کر دیتا ہے اللہ پاک نے تیب تیب جی میں زمین دی تیب بنائی ہے میں رب کہندہ میں زمین تو نیچے تیب تیب پانیاں دی بھی تیب بنائی ہے پانی بھی تیب تیب دی شکل دے اندر سمندران دا پانی بھی تیوان دی شکل دے اندر او کئی ویکھو سونے قدرتاں رب دیاں نے اب ویکھو کئی 750 بیڑے اندر اٹلی اندر جان والے کئی جناب غریب ماواں دے پتر پیسے کمان واسطے جان والے ڈوب گئے تے کئی مالدار پیسے لگا کے تے موت دا ٹکٹ خرید بیٹھے نے 15 کروڑ دی 2 ٹکٹ خریدیاں شہزادہ سلیمان تے شہزادہ داؤد دے باپ نے تے ویکھن کی گئے نے آپ دوست دے ذریعے ویکھن ٹائٹینک جہاز گئے نے جڑا 1912 دے وچ تباہ ہویا تے جہاز بنان والے نے ٹائٹینک جہاز جنہیں بنایا دے شاید کسے مسلمان نو پتہ ہوئے کہ نہ ہوئے انہیں دعویٰ کیتا ہے میرے جہاز نو کوئی ملک نہیں ڈبو سکدا حتیٰ کہ میرے جہاز بن جان والے نو نعوذ باللہ رب بھی نہیں ڈبو سکدا تے رب تعالیٰ نو جدوں نے رب دی وحدانیت نو ظالم نے چیلنج کیتا ہے رب کہتا ہے ظالم نو چلا کے وقاتے صحیح نہ جے توڑ پہنچ گیا تے میں تیرا رب جے تو توڑ پہنچے تے تیرا دعویٰ پورا ہو جائے میں تیرے جہاز نو توڑ پہنچن دینا ہی کوئی نہیں تو دعویٰ میری ذات تے کر دیتا ہے تو میری عزت نو ہاتھ پایا ہے تو میری عزت نو للکارے ہے تو میری علا کل شیئن قدیر والی صفت نو جناب للکارے ہے پھر اللہ پاک نے عبرت دا نشان 1912 دے اندر اس ٹائٹینک جہاز نو بنایا کہ نہ وہ توڑ نہ چڑھ سکیا رب نے تباہ کر کے وکھایا فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ اے اہل بصر اے فہم و فراست رکھن والے لوگوں اللہ پاک نے عبرت دیاں نشانیاں تو اڈے ساڑھے واسطے بیان کیتیاں نے تے اے جناب دوویں باپ بیٹا جو اللہ کرے کہ اللہ انہاں دی بخشش ہو جائے اللہ پاک انہاں نو جنت الفردوس اندر سونا مقام عطا کرے کیونکہ مسلمان سن ذہن صاف رکھنا چاہیے مگر وہ گئے اللہ دے عذاب والی جگہ نو ویکھن سن میرے پیغمبر صحابہ کرام میرے نبی دے نال نے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جلدی جلدی ایتھوں نکل جاؤ کیونکہ پہلیاں قوماں دے اوتے اس جگہ تے عذاب آیا سی تے ساڈا حق نہیں بندا اللہ دے عذاب والیاں جگہ تے رکنا میرے صحابہ جلدی نکلو فٹافٹ نکلو میرے نبی تے عذاب والیاں جگہ تے ٹھہر دے کوئی نہیں اوہ مسلمانہ کیا تانو رب دولتاں دوے تے تو اینج برباد کرے اللہ دے عذاب والی جگہ نو بیکھن واسطے گیا پھر رب دا غصہ اس قابل پھر اللہ پاک نے انہاں نو بھی واپس آن دیتا کیونکہ اللہ دے عذاب نو بیکھن جائی دا کوئی نہیں بیکھنا میں تے تو سونیا قبرستان نو بیکھ لے اور صدانہ باغ بل بل بولے تے صدانہ باغ بغا اب ایک قبرستان صدانہ باغ بل بل بولے تے صدانہ باغ بغا صدانہ ماپے حسن جوانی تے صدانہ صحبت یاران او جے بیکھنا ہی تے سونیا قبرستان والیاں نو ویکھ لے کو 50 سال دا مریا پہ آئے کسے نو دنیا تو گیا 70 سال ہو گئے نے کئیاں نو صدیاں دنیا تو گیا بیت گئیاں نے کئیاں دے والدین نو دنیا تو گیا صدیاں بیت گئیاں دادے پڑدادے نو او سونیا جڑے بندے دنیا تو کہندے سن میرے تو بغیر تے دنیا نہیں چلے گی میرے تو بغیر کوئی دنیا دا
دا نظام نہیں چلے گا، میرے تو بغیر دنیا جام ہو جائے گی، میرے تو بغیر کاروبار جام ہو جائے گا۔ تے رب تانا نے جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پہن دیندے، اللہ جاندا جو انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے، رب کے رو پیا کرو او بندیاں جہان اتے کری نہ گمان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے، وڈے وڈے راجیاں نے اور وڈے راجیاں نے موت نو، بڑے بڑے راجیاں نو موت نے نہ چھوڑیا، او جدے اتے دل آیا پھول او ہوئی توڑیا، اوے بڑے بڑے مکین راجے ہو گئے قبری مہمان ہوئے، بندیاں جہان تے کری نہ گمان ہوئے۔ اینگرو دا مالک رب جان دائے، اینگرو دا مالک کروڑاں دے کے تے موت دا ٹکٹ خرید بیٹھا ہے، رب کہندا ہے جی میں چاہنا وا میں کرنا وا۔ سلیمان پیغمبر دا دور چل رہا ہے، حضرت سلیمان علیہ السلام کو ایک دن نا موت دا فرشتہ آیا ہے، موت دا فرشتہ اسرائیل جناب سلیمان پیغمبر دے کول آ کے کھڑا ہو گیا ہے، ایک وزیر نو موت دا فرشتہ کور کے بندہ پہ آئے تے جناب سلیمان علیہ السلام نو اور جناب وزیر کہندا حضرت جی مینوں تے موت دے فرشتے کولوں ڈر آن لگ گیا ہے، انج کرو مینوں ہوا نو حکم دو نا مینوں فلاں جگہ تے فلاں خطے دے اندر جناب پہنچا کے آ جائے۔ نبی سلیمان علیہ السلام نے ہوا نو حکم دیتا ہے، ہوا نے اس وزیر نو چکے آتے چک کر کے جناب خطے دے اندر پہنچا دیتا ہے تے جناب سلیمان پیغمبر دی ملاقات چاند دنوں تو بعد پھر اسرائیل دے نال ہوئی ہے، اسرائیل موت دے فرشتے نال ہوئی ہے۔ رب دے پیغمبر سلیمان پوچھ دینے او موت دے فرشتے اسرائیل جی ذرا دسو نا مینوں اس بات دا پتہ لگے، آکھے اس دن تسی میرے کوڑ آئے سو، اس دن موت تسی او میرے فلاں وزیر وال بڑا تعجب دے نال دیکھ رہے سو، تے او کی وجہ سی؟ آکھے میں دیکھ دا اس وجہ تو پیاسا کہ اللہ پاک نے چاند لمحے تو بعد مینوں دی روح کڈن دا حکم دیتا سی، لیکن او دی روح نکالن واسطے بڑی دور والی جگہ تے حکم مینوں ملیا سی، تے میں کور کس وجہ تو دیکھ رہا سا، اے دی روح چاند لمحے تو بعد مینوں نکالن دا رب نے حکم دیتا ہے، تے فلاں جڑی دور جگہ ہے اس خطے اندر اے دی روح نکالن دا حکم رب نے مینوں دیتا ہے، تے اے ایتھے بیٹھا سلیمان پیغمبر کول کی کردا پیا ہے، انہاں لمحیاں دے اندر فلاں جگہ تے اس اپنی مقررہ موت والی جگہ تے کنج پہنچے گا جڑی ہے بھی میلوں دور ہے، تے سونے سلیمان جی اے تے رب تعالیٰ دیاں قدرتاں نے انہیں تانوں کہا کہ مینوں موت والے فرشتے جناب ڈر لگدا ہے تے مینوں فلاں جگہ تے پہنچا دیو، انہیں اپنی موت والی جگہ دا آپ انتخاب کر لیا تے اس جگہ تے پھر میں دی روح نو نکالیا، کیونکہ ان اللہ علی کل شیء قدیر، ایک قدرتہ میرے اللہ دیاں نے حضرت موسیٰ علیہ السلام، حضرت سیدنا موسیٰ پیغمبر ہے بھی بڑے جلالی نے توجہ میرے بل، حضرت سلیمان پیغمبر کو موت دا فرشتہ آ گیا ہے، اسرائیل جناب سلیمان پیغمبر کو آیا ہے تے نبی سلیمان علیہ السلام نو آ کے کہندا حضرت جی میں تہاڈی جان کڈن آیا ہاں، تے نبی موسیٰ نے چپیڑ ماری، چانڈ ماری، فرشتے نو چانڈ ماری تے او دی آنکھ باہر کڈ دتی، تے فرشتہ رب کول گیا، یا اللہ بڑے ڈاڈے بندے کول کلے آئی جدا مرن تے دل نہیں کردا، صحیح حدیث ہے کوئی قصہ کہانی نہیں، رب دے نبی سلیمان نبی حضرت موسیٰ پیغمبر نے چپیڑ ماری، چانڈ ماری تے جناب فرشتے دی آنکھ کٹ دیتی ہے، فرشتہ رب وال گیا ہے، بڑے ڈاڈے بندے کول کلے آئی، ربا سونے جدا مرن تے دل کردا تے ساڈا بھی کردا،
کسی دا بندے دا دل کردا بھی میں مر جاواں ایتھے تے 110 سال دا بابا بھی کہے گا کہ ہلے کوئی 4 دن لب جائے تے بڑی گل ہے سونیو دعائے کریا کرو اللہ پاک جے زندگی دوے تے صحت دے نال ایمان والی بھی عطا فرمائے نبی پاک نے فرمایا رب کولوں جے تسی زندگی منگنی ہے لمبی عمر دے نال ایمان والی زندگی دا سوال کرو میرے اور تساں دے محبوب پیغمبر محمد سمجھ آندی پی ماشاءاللہ میں پلا کی کیا موسیٰ علیہ السلام نے چپیڑ ماری فرشتے دی آنکھ کاٹ دی فرشتہ کدھر گیا لو نہ کدھر گیا رب وال گیا یا اللہ بڑا ڈاڈا بندہ ہے تے میرے رب مسکرا کے فرماندے نے او میرے فرشتے انج کرنا آج جنتی ایک جانور ہے بلب ایک جنتی جانور ہے میرے موسیٰ دے کول لے جا میرے موسیٰ نو کہہ موسیٰ جی دے اتے ہاتھ رکھ دیو تے ان دے اتے ہاتھ رکھیو جنتی جانور دے تے لکھاں کروڑاں والا جاندے نے تے موسیٰ جی کہہ میرے سونے موسیٰ پیغمبر نو ہاتھ رکھ دے اس جانور دی کانڈ تے اے دے تھلے جننے وال آنگے میں انہی لمبی زندگی دے دوانگا فرشتے نے آکے رب دا پیغام سنایا ہے موسیٰ جی دے اوپر ہاتھ رکھو رب دا حکم ہے تے دے نیچے جننے بال آنگے اللہ پاک کے دن میں انہی لمبی زندگی عطا کر دوانگا تے موسیٰ علیہ السلام فرماندے نے 19 سال گزر جان تو بعد اسرائیل پھر کی ہوئے گا فرمایا پھر بھی موت پھر بھی موت موسیٰ علیہ السلام فرماندے نے موت دوانی ہے تے آج ہی آ جائے کل اے میرے رب دا حکم ہے اللہ دے اختیارات دے اندر کوئی بندہ دخل اندازی نہیں کر سکتا ہاں ہاں ہر خوشی غمی دے اندر گل کی دی مننی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اور میں تیسرا مسئلہ کراں پہلا مسئلہ پہلا جمعے دا خطبے دا پھر اطاعت دا کیتا ہے اور آؤ تیسرا مسئلہ دا تعلق ہر گھر دے نالے آقا فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا کی کردا صلہ رحمی کردا آقا فرماندے نے اس بندے نو دنیا دیاں ہر نعمتاں تو نواز دیتا جاندا ہے اس ساڈے اندر کمی ہے اس نے اخلاق دا نہ ہونا اس ساڈے اندر کمی پائی جاندی ہے چھوٹا وے تے اخلاق ہودا بھی نہیں ٹھیک انہوں بڑے نو بلان دا ہی پتا نہیں جے بڑا وے تے انہوں چھوٹے نال شفقت کرم دا پتا نہیں دوستو دعا کرو اللہ کرے نمازاں بھی پڑھنے تہجداں بھی پڑھنے اشراق بھی پڑھنے لیکن ساڈی زبان دی بولی چنگی نہیں ساڈی بولی تو بھرا تنگ ساڈی بولی گندی تو ماں تنگ ساڈی بولی تو باپ تنگ ساڈی بولی تو ہمسایا تنگ ساڈی بولی تو پورے محلے دار تنگ کادا تو اہل حدیث ہے اوے کادا تو اہل سنت ہے او تیری زبان تو پوری انسان نیت تنگ ہے کیا فائدہ تیریاں نمازاں پڑھن دا نہ سنیو میرے پیغمبر دی بولی میٹھی سی تے تیری کوڑی کیوں ہے او سونے حبیب دی بولی میٹھی سی میرا نبی جدو بولدا سی تے موتی رولدا سی سبحان اللہ میرے پیغام یقین جانو آج دے گئے گزرے دور دے اندر ماں باپ نو بھی کئی مارن تو باز آندے ماں نو بھی مارن تو باز نہیں آندے باپ نو حضرت سیدنا پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو پہلے نمبر تے تیرا حق ماں دا ایمان دی خدمت کر پھر ماں دا ایمان دی خدمت کر پھر ماں دا ایمان دی خدمت کر چوتھے نمبر تے باپ دا
دا ایک بندہ نبی پاک کو آیا سونے بڑا وڈا گناہ کر بیٹھا تے میرے نبی علیہ السلام نو کہندا سونے محبوبا کوئی میرے گناہ دی معافی بھی ہو سکتی ہے کہ نہیں ہو سکتی آپ فرماندے نے کیا تیری ماں زندہ ہے اللہ دے نبی جی اماں تے فوت ہو گئی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا کیا تیری ماں دی بہن زندہ ہے کہ نہیں زندہ یعنی تیری خالہ زندہ ہے کہ نہیں زندہ آقا فرماندے ہاں جی زندہ ہے میرے نبی فرماندے نے او جا اللہ دیا بندیا اپنی خالہ دی خدمت کر اللہ وڈے گناہ بھی تیرے معاف کر دے گا اوے پتہ لگا ماں باپ تے وڈیاں دی خدمت کرنا گناہ معاف ہوندے نے اور سفید داڑھی والیاں دی ضروری نہیں تیرا باپ ہی سفید داڑھی والا ہوے سفید داڑھی والا تیرا ماموں بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا چاچو بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا تایا بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا گوانڈی بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا یار بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا شہری بھی ہو سکدا ہے سفید داڑھی والا تیرا جناب مسلمان عام جناب بھرا بھی ہو سکدا ہے پتہ لگا جڑا وڈیاں دا احترام کردا ہے وڈیاں دی عزت کرن نال گناہ معاف ہوندے نے وڈیاں دی خدمت کرن نال گناہ معاف ہوندے نے تے وڈیاں دے وچ علماء کرام بھی ہوندے نے او سونےو العلماء ورثۃ الانبیاء اے نہیں کہ گل میری تے میں سمیع اللہ ساجد تاں بیان کر رہا ہاں میرے نبی فرماندے نے علماء دین دے ورثے دے مالک نے علماء جڑا بندہ منبراں تے مصلیاں تے کھڑن والیاں دی عزت کردا اللہ انہاں دے بھی گناہ معاف کر دیندے نے میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے روایت مسند احمد دے اندر اللہ دے پیغمبر نو خواب آیا اماں فرماندیاں نبی پاک فرماندے نے مینوں خواب آیا ہے تے خواب دے اندر میں اللہ دی جنت دی سیر کر رہا ہاں میں رب دی جنت ویکھ رہا رب دا نبی تے جنت دے اندر کسے دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے قرآن دیاں تلاوتاں جنت دے چوکاں تے بازاراں دے اندر گونج دیاں پیاں نے تے میرے پیغمبر نو ماں جی عائشہ رضی اللہ تعالی انہا فرما دیاں نے عرضاں کر دیاں نے میں نبی پاک نو پوچھیا سونیا محبوبہ او قرآن دی تلاوت کرن والے دی آواز نو کچھ پچھانے آجے کیا تواڈی پہچان دے اندر آئی او آواز کے مسجد جنت دے اندر او سونیا مسجد دے اندر تے قرآن سارے ہی پڑھ دے نے گھراں وچ قرآن سارے ہی پڑھ دے نے لیکن جنت دے اندر قرآن پڑھن والے دا کی مقام ہے آقا جی کچھ پچھان دے سو آواز کدی ہو سکتی ہے تے میرے پیغمبر فرمان دے نے عائشہ کی پوچھنی ہو میرے پیارے جے نعمان بن حارثہ دی آواز سی نعمان بن حارثہ نعمان قرآن مدینے اندر پڑھ رہے ہیں اللہ آواز ہو دی جنت دے اندر پہنچا رہے ہیں کیونکہ نعمان بن حارثہ اپنی ماں دا بڑا بڑا تابعدار سی نعمان بن حارثہ اپنی امی دا بڑا فرما بردار سی او سونیو جڑا ماں باپ تے وڈیاں دا تابعدار ہو دے رب انہوں دنیا تے بھی نواز دائے تے اللہ آخرت دے وچ بھی نواز دیندہ ہے شرط دے وے کہ بندہ اخلاص نال صلہ رحمی کرن والا ہوئے اور جناب تیسرا تے چوتھا عمل میں بیان اس صلہ رحمی تو بعد چوتھا عمل صرف 2 منٹ اندر میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ریاکار بندے دی نماز بھی قبول نہیں ریاکار بندے دا قرآن پڑھنا بھی قبول نہیں ریاکار بندے دی کوئی نیکی قبول نہیں فرمایا مخفی اے چھپیا ہویا شرک ہے فتابعونی گل ہر معاملے اندر اج ریاکاری انی آ گئی ہے اسی اپنے جناب بکریاں دے ذبح ہون دیاں جناب ویڈیو فیس بکاں تے چڑھائی ہوندے ہاں رب دے پیغمبر دا فرمان آقا فرماندے نے جیڑا کام جندے واسطے نیکی دا دکھاوے واسطے کیتا ہوئے گا رب قیامت نو کہے گا اوے تو جدے واسطے کیتا سی او دے کول اجر لے لے تو میرے واسطے تے کیتا کوئی نہیں سی اللہ دے پیغمبر فرماندے نے قیامت والے دن 3 بندیاں دے واسطے جہنم دی اگ نو گرم کیتا جائے گا 3
تینہ بندیاں واسطے انہاں تینہ بندیاں وچوں کیڑا پہلا بندہ ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے شہید واسطے بھی جہنم دی اگ نو گرم کیتا جائے گا سونے محبوب پیغمبر جی شہید تے رب دے راہ دے اندر شہید ہویا ہوئے گا کیا او دی گردن کٹی رب دے راہ اندر نہیں ہوئے گی کیا او دا خون نہیں بیاہ ہوئے گا فرمایا خون بیاہ ہوئے گا او دے ذہن اندر ہوئے گا کہ میں بڑا بڑا بہادر ہاں لوگ پیچھوں میریاں تعریفاں کرنگے اور ریاکاری واسطے شہید ہویا ہوئے گا اپنی بلے بلے واسطے شہید ہویا ہوئے گا قیامت والے دن اللہ فرمان کے میرے کڑ تیرے واسطے کوئی اجر نہیں دوسرا بندہ آئے گا وہ عالم ریاکار ہوئے گا میں قرآن پڑھنا ماں میں حدیث پڑھنا ماں تے میری لوگاں دے درمیان بلے بلے تے شہرت ہو جائے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرمان دینے قیامت والے دن عالم جڑا بعمل نہیں ہوئے گا ریاکار اپنیاں تقریرانو لوگانو سنان واسطے دین نو لوگاں تک پہنچان واسطے رب دے ہاں اس بندے دا اللہ پاک دے کڑو ثواب لین دی نیت نہیں ہوئے گی بلکہ او دا خیال ہوئے گا لوگ کی کہنگے بڑا وڈا مولوی ہے لوگ کہنگے بڑا وڈا بلار ہے لوگ کہنگے بڑا وڈا خطیب ہے اے دی آواز بڑی سونی ہے اے بڑا ٹاپ دا خطیب ہے اے بڑا وڈا عالم ہے بس اللہ فرمان دے نے قیامت والے دن اے مولوی نو رب کوے گا عالم نو جار روئے اللہ دیا بندیا تم میرے واسطے جدین نو بیان کیتا ہندا آج جنت تیرے واسطے سی آج تو جہنم اندر جائے گا کیونکہ تو ریاکاری دے واسطے دین نو بیان کردہ رہا اور تیسرے نمبر تے آقا فرماندے نے ریاکار دولت مند جنہیں دولتاں رب دے راہ دے اندر خرچ بھی کیتیاں ہونگیاں تے لوکانو دکھان واسطے کیتیاں ہونگیاں کسے دی تڑی تے پیسہ پہلا ماڑے بندے تے رکھیا ہوئے گا تے دوسرے نو مخا کے رکھیا ہوئے گا آقا فرماندے نے ریاکار دولت مند بھی قیامت والے دن جنت دے اندر نہیں جا سکے گا دعا کرو اللہ سانو ریاکاری تو محفوظ فرمائے یا اللہ ساڑیاں نمازاں ریاکاری تو بچا لے اللہ ساڑے روزے تے قربانیاں ریاکاری تو بچا لے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ کو دعا ہے اللہ سانو قرآن و سنت عمل کرنے والا بنائے اللہ پیغمبر دی اطاعت ہر خوشی غمی ہر شعبے اندر ہر زندگی دے موڑ تے کرن دی توفیق دے اللہ خاتمہ بالایمان فرمائے سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین